دیا نے شالا مرنا پیر کسے دے تینا ہون نمانیاں پہنا جس بین داؤ ویر نگوہی اس کی دنیا تو لینا میرے ایمان سکینہ نو روتیاں چھڑ کے جا رہے فرما دینے جنہ دکھاں ویچے او دل بر راوی اس سکھیوں نا تو بارے آئے دکھ قبول محمد بخشاؤ ارادی رین پیارے گرامی قدر حضرات جدو یزید تخت نشین ہویا اس سامنے جڑا سب تو بڑا چیلنج سی وہ چیلنج یہ سی کہ حضرت امام حسین بن علی حضرت عبد الرحمن بن ابی بکر حضرت عبداللہ بن زبیر ان تمام افراد کو ووٹ لینا تے بیعت لینا مشکل ترین کام میں انہیں گورنر مدینہ دی ڈیوٹی لگائی کہ انہ تینہ لوگاں کو میری خلافت دی بیعت لے کے تے میرے تک پہنچا دے اگر یہ بیعت نہ کرن تے نہ دے سر قلم کر کے تے کوفہ بھیج دے ملک شام بھیج دے ایک خط جدو مدینہ طیبہ پہنچے تو گورنر مدینہ ولید بن عتبہ نے ایک خط امام علی مقام نے پیش کر کے عرض کی تھی حضور یزید نے خط لکھے آپ نے فرمایا تیرا کی خیال ہے انہیں عرض کی تھی حضور تے گورنر ہی ہے نا کدے رہے دی حکومت بھی ملے تے تیری جتی دی نوک تو بات دے ماں سونے میں کی کرنی گورنر ہی جیڑی نبی دے پتر سر اتار کے ملے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ محسوس ہو گیا کہ وہ ویلا آ گیا ہے جدیاں بشارتاں میرے نبی نے عطا کی تھیاں ساری آپ نے خیال آیا کہ میں مدینے ریات یزید کدرے مدینے تے حملہ ہی نہ کر دے گے آپ دے سامنے حضرت عثمان غنی دا بھی کردار سی نا کہ حضرت عثمان غنی نے جنگ نہیں کی تھی مدینہ تے جب اپنی جان قربان کر دیتی آکھیا میں مدینے جنگ تے خون ریزی نہیں ہون دے امام علی مقام نے خیال آیا کہ کدرے میری وجہ تو مدینہ خون ریزی نہ ہو جائے یزید کدرے مدینہ تے حملہ نہ کر دے تے ہوئے نہ تے میں مدینہ چھوڑ کے نہ چلا جاؤں میں الحمدللہ حج کر کے آیا تسی اللہ سارے دے نصیبت کرے بے شمار لوگ عمرہ حج کر کے آئے ہوں گے اللہ سب دے نصیبت کرے تے بار بار کرے 21 یا 40 دن دا پیکج ہوندہ مدینہ دا تے مکہ دا حاجی تے عمرہ زائرین جدو مدینے پہنچ دینے 10-20 دن مدینے گزار دینے تے جدو مدینے گزار کے نکل دینے تے چیخہ مار کے رونے اسی گھٹیاں چھ بیٹھ کے مڑ مڑ گنبد خضرہ وال ویکھنے مدینے دیا مائیہ کدو پھر واری آوے گی مدینہ چھاڑ دیا لوگاں دے کلیجے پھٹ جان دے لوگ ٹاواں مار کے رون دے 39 چک والے سچی دسی ہو جڑا 10 دن مدینے رائے آوے او دے کلو تے مدینہ نہیں چھڑیا جاندہ تے جنہیں نانے دے موڑیاں تے بیٹھ کے ساری زندگی مدینے گزاری ہوئے انہیں مدینہ کیویں چھڑیا ہوئے گا اس حسین نے مدینہ کیویں چھوڑیا ہوئے گا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ خیال آیا کہ میں مدینہ چھوڑ کے چلا جاؤں آپ گھر آئے تے گھر آ کے سارے نو حکم فرمایا کہ جلدی جلدی تب سامان پیک کرو اسی مکے جا رہے ہو گرامی قدر حضرات سارے گھر والے نے اپنے سامان نو بندنا شروع کیتا حضرت شہزادہ علی اکبر حضرت شہزادہ قاسم حضرت عباس علمدار ان تمام نوجوانوں نے ساریاں تیاریاں مکمل کر لیا ادھی رات دا ویلا تے آپ نے فرمایا میں ذرا نانا جانو سلام عرض کرواں سیدہ زینب نے عرض کی تھی سونے جو تیرا نانا ہے تے میرا بھی نانا ہے میں بھی نال چل لیا دو میں بہن تے بائی مدینہ دی گلی چٹورے تے حضرت سکینہ نے اپنے دوڑ کے ابو جان دا دامن پکڑ لیا امام علی مقام ادھی رات ویلے نانا حضور دی بارگاہ چاہے تے آکے عرض کی تھی یا رسول اللہ اے نانا جان جڑا سینے تے بٹھا کے قرآن پڑھایا جو اس قرآن دی ہون میں تفسیر کرن تے دی راکھی کرن چلے بڑی تفصیل درکار ہے پھر کدے عرض کرانگا آپ دی روندیا روندیا قبر نبی تے اکھ لگی تے حضور خواب چاہے تے آپ نے خواب چاہے وکھیا کہ میں نبی پاک دی گودی وچ بچہ بن کے لیٹے ہوں تے نبی پاک فرما رہے نے پترا
ہن جدر جدر جاویں ان اللہ ما صابرین دا ورد کردا جاؤں پتر صبر کری قیامت تک میری امت نے تیرے کو صبر سکھنا ہے انما یوفى الصابرون اجرهم بغیر حساب نانے نو مل کے نکلے تے سید کائنات دی بارگاہ چ امی جان کول جنت البقیع آئے اتھے حاضری دیتی امام حسن دی قبر انور تے آئے اتھے حاضری دیتی الغرض جدو ٹرن لگے نا تے سارے مدینے خبر پہنچ گئی لوگ تہجد دی نماز پڑھن آ رہے تے ویکھیا مدینے والے مدینہ ہی چھڑ کے جا رہے ہیں مدینے والے رو کے عرض کیتی سونیا لوگ تے مدینے تینوں ویکھن آندے نے تو مدینے چھڑ کے کنوں ویکھن جا رہے ہیں آپ نے فرمایا میں اپنے نانے دے دین دی حفاظت لے جا رہا میں یزید ہی بیعت نہیں کراں گا اے ہاتھ محمد دے ہتھاں چ دیتے نے محمد دے باغی دے ہتھاں چ نہیں دے سکدا الغرض مدینے والے بڑے ترلے لے پر امام علی مقام نے فرمایا نہیں میں مدینہ چھوڑ کے جا رہا ہوں نوجوانوں جڑے ویلے مدینہ طیبہ چھوڑ کے امام علی مقام باہر نکلے ایک باری مڑ کے مدینہ شہر وال ویکھے آؤ تے نالے رو کے کہن لگے جان اے جان دی تے جان حسین دی اے جان دی تے جان حسین دی اے سہبری ٹر جاوے پر شالا شہر تیرے ولنا کدی تقیبانا آوے اے جالی چمکے روزے والی تے کر دی عرض سکینہ کملی والیا چھوٹ چلے آئی آج تیرا شہر مدینہ جلد رہ مار گھرانو زینب اے روندی کر کر زاری پتنا والے او خیری وسو آج ساڑی کوچ تیاری رسول اللہ دا سارا گھر مدینہ چھڑ کے جا رہا پتہ نہیں حسین نے جدو سید زہرا دے حجرے نو تالا ماریا ہوئے گا وہ تو دل تے کی بیت گئی ہوئے گی میری ملت دے نوجوانوں جڑے بیڑے قرآن نازل ہوندہ رہا آج جو سویڑے نو تالا لگا کہ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جدو ٹرے مدینے کو حرام مچ گیا الغرض مکے پہنچے ہر سال چکے حج کرن مکے آن دے سن آپ سارے مکے والے ہر سال آپ دا استقبال مکے تو باہر جا کے کر دے سن اس سال بھی ہویا پر جدو رات نو مکی تے امام علی مقام بیٹھے تھے مکے والے عرض کی تھی حضور ہر سال آن دیو پر اس سال انداز کچھ عجیب ہے فرما کیوں عرض کی تھی لجپال ہر سال حج کرن آن دیو تے قربانی دے جانور نال لکے آن دیو اس سال آئیو پر قربانی لے کے نہیں آئے میرے امام نے جواب نہیں دیتا بلکہ فرمایا اکبر بیٹا جی بابا قاسم جی بابا عباس جی بھائی جان سارے نوجوانوں کے تارے چ کھڑا کر کے فرمان لگے قربانیاں نال لے کے آیا پر اگے قربانی مکے کردہ سا ہن کربلا جا کے کراؤں گا تو انہوں یاد ہے کہ آپ نے مکے آ کے ڈیرے لگائے تھے یزیدیاں نے کوفیاں نے خط لکھنے شروع کی تھے کہ حضور کوفہ آؤ اسی تو آنو اپنا خلیفہ مقرر کرنا چاہنے ہیں تسی علی دے پتر و حق تو ہاڑا بندہ اسی یزید نو اپنا امیر المومنین تے اپنا خلیفہ نہیں مان دے کیونکہ اس قابل ہی نہیں او دا حق ہی نہیں آپ نے صحابہ نہ مشورہ کیتا تے صحابہ نے فرمایا عرض کی تھی حضور ایک کوفیو لوگ نے جنہ تو آڈے بھائی امام حسن نو شہید کیتا اینا تو آڈے بابا جان مولا علی نو شہید کیتا تو ہاڑے بابا مولا علی نے فرمایا کوفی لا یوفی کوفے والے کدے وفا نہیں کر دے تے حضور اینا دی گل تے نہ لگو تے نہ جایا جے آپ نے فرمایا میں اس واسطے جا رہا ہوں کہ قیامت نو میں اپنے نانے دی بارگاہ چ اتمام حجت پیش کر سکاں کہ نانا جی اینا بلایا تے میں گیا سا اینا کہہ سکاں تے اساں بلایا سی تے تو آڈا دوتر آیا نہیں اس واسطے اساں یزید نہیں اپنا حکمران بنا لیا
تے یا رسول اللہ اسا تواڈے دوترے نو بلایا تے نہیں آیا، قیامت نو میں ہی کہاں گا نانا اینا بلایا سی میں گیا سا پر بے وفائی اینا کی تھی سی، میں قیامت نو اپنے نانے دے سامنے اتمام حجت پیش کر سکا۔ امام علی مقام مکہ چھوڑ کے تے کربلا ول ٹرے، تو انہیں یاد ہے کہ امام مسلم بن عقیل نو شہید کیتا گیا، رستے چ وقت دا بہت بڑا شاعر اہل بیت رسول، بہت بڑا شاعر ملے آتے، آپ نے انہوں پوچھا کہ تو کوفے تو آ رہے ہیں حالت کی ہے؟ انہیں عرض کی تھی لاجپال میں ویکھ آیا کہ کوفے دے بازار چ تیرے ویر امام مسلم دا سر بازار چ سولی تے پہ لٹکدا سی۔ امام علی مقام نے سجدے چ کہا الحمدللہ، انہیں عرض کی تھی لاجپالا اے شکر ادا کرن دا کیڑا ویلا ہے؟ میں آکھیا تیرے ویر دا سر بازار چ لٹکدا کوفے ویکھدا آیا۔ آپ نے رو کے فرمایا شکر ہے لوگا میرے ویر دا سر لٹکدا ویکھیا جھکدا نہیں ویکھیا، شکر ہے لوگا میرے ویر دا سر لٹکدا ویکھیا جھکدا نہیں ویکھیا۔ امام علی مقام الغرض کربلا دے میدان چاہے تے 3 محرم دا دہاڑا سی، ادھر یزیدی فوج نے آ کے امام علی مقام نو کربلا چ روک لیا کہ تسی اس تو اگے نہیں جا سکدے۔ دونوں طرف لشکر تیار ہو گئے، 3 محرم تو لے کے 7 محرم تک دونوں قافلے دے درمیان مذاکرات جاری رہے۔ 7 محرم تک مذاکرات کامیاب نہ ہوئے تھے، یزید نے پیغام بھیجا کہ پانی بند کر دیو، نہر فرات اتے پہرے بٹھا دیتے گئے، پانی بند کر دیتا گیا۔ انہوں نے آکھیا تیرا پانی بند کر دے مگے پیاسے پیاس نہ تڑپ کے بچے تڑپن گئے تھے، یزید تو بیعت کرے گا۔ امام علی مقام تے آپ دے رفقا نے فرمایا تسا پانی بند کر دیتا ہے، اسا روزہ رکھ لیا ہے، تسی گناہ کماؤ تے اسی روزے رکھ کے ثواب کمائی جانے ہیں، جب تسا پانی بند کر دیتا ہے تے اسا بھی روزے رکھ لے۔ گرامی قدر حضرات انہوں نے افطاری تے سحری تو بغیر ہی روزے رکھ لے۔ میری ملت نوجوانوں 7 محرم 8 محرم 9 محرم رات آگئی 10ویں محرم دی ادھی رات دا ویلا ابن کثیر نے لکھا کہ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ اپنے خیمے دے بار بیٹھ کے تلوار پہ صاف کر دیں، تلوار نو صاف کر دیں، عربی دے شعر پہ پڑھ دینے تے آپ نے عربی دے شعر چ فرمایا واہ نہیں دنیا جن نے تیرنا یاری لگائی ہے ادھے بے وفائی کیتی ہے تے اے دنیا میں تینوں چھڑ کے ٹر چلے ہاں، جانی دنیا میں حسین تینوں چھڑ کے ٹر چلے ہاں۔ آپ نے انہا فرمایا تے آپ نے ٹھنڈی جی ہوا مدینے دی آئی، اے انج کر کے مڑ کے بیکھا تے ہوا مدینے دی نہیں بلکہ سیدہ زینب بہن پہ اپنے دوپٹے نبی نو ہوا دے دی۔ میرے امام علی مقام نے جدو اے پڑھے آنا تے سیدہ زینب موڑے تے ہاتھ رکھ کے کہہ دیا تینوں امی دے واسطہ تے قسم میں سچی دس کی ہو جائی۔ امام علی مقام اٹھ کے سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بہن اے ہون تلوار صاف کی تھی تے میری ایک لمحہ اکھ لگی تے میں خواب چ نانے دی زیارت کی تھی تے نانا جان فرمارے پتر جڑیاں میں آج تو 50 سال پہلے بشارتہ دیتی ہیں سانو پوریاں ہون دا ویلا آگئے۔ کربلا دا میدان سجر والے اکبر دی لاش ڈگے تے روی نا، اصغر دفن کر دیا روی نا، عباس تے بازو کٹھیا کر دیا روی نا، سکینہ روندی ویکھ کے روی نا۔ فرما پتر سویرے صبر دا مقام آگے، پترہ سویرے رضا دا مقام آگے، پترہ سویرے اللہ نو راضی کرن دا ویلا آگے۔ الغرض میرے ملت دے نوجوانوں رات گزری جمیں گزری، صبح 10 محرم الحرام دا دن طلوع ہویا تے بارو باری سارے ٹر گئے، مڑوار حسین دا آیا، سارے آپ ٹورے 71 لاشاں دا ڈھیرے تے بگانے ایک بھی نہیں، سامنے پترہ دیا لاشاں، سجے پاسے ویرہ دیا لاشاں، کھپے پاسے بتیجے تے بھاجیاں دیا لاشاں تے پچھے غلامہ دیا لاشاں، 71 لاشاں چکھلو کے آسمان والے کے بس اینا ہی پہ پوچھ دینے راضی ہیں راضی ہیں، اتو آواز ہے تو راضی ہیں۔ ایک میت گھر چوے تے رات نیند نہیں ہوندی، 71 لاشاں دا ڈھیرے، روئے نہیں ڈولے نہیں، بس پوچھ دینے راضی ہیں کہ ہور دے وہاں، اتو آواز ہے تو راضی ہیں، اکھے میں سارے دے کے عجبی راضی ہیں، آواز ہے ارجعی الى ربک راضیتا مرضیہ، فرمایا تو تے میرے نا تو مر چلے میں تیرے تے راضی ہاں، ان قیامت تک جڑا تیرے نا تے مر جائے میں او دے تے بھی راضی ہاں۔ ارجعی الى ربک راضیتا مرضیہ، ویکھو کربلا وچ کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے، لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدہ ہی لے لیا ہے۔ 10 محرم نو پھر جدو اپنے جان دا ویلا آیا تو یاد ہے پھر سیدہ سکینہ رو رہی، چھوٹی جی 7 سال دی بچی اولادہ مارے بیٹھے ہو، اور مدینے تو مکہ تک آئی 450 کلومیٹر اس بچی نے سفر کیتا اور نہیں روئی۔
اور مکے تو کربلا آئی اور نہیں روئی 7 محرم نو پانی بند ہویا نہیں روئی 10 محرم دی فجر طلوع ہوئی اور نہیں روئی اکبر دے بازو کٹے گئے سینہ چھلنی ہو گیا اور نہیں روئی عباس دے بازو کٹے گئے اور نہیں روئی قاسم دے 2 ٹکڑے کر دیتے گئے اور نہیں روئی اور نو محمد دا بچپن لٹ گیا نہیں روئی خالی پنگھوڑا بے کے اصغر دا ماں نو گش آ جاندے نے پر او نہیں روندی او کیوں نہیں روندی او اس تو نہیں روندی کہ میں ابو دی لاڈلی ہوں جے میں رو پئی تے میرے ابو رو پینے نے وہ نہیں روندی کہ میرے بابا نہ رو پین وہ حوصلے دا پہاڑ بن کے بچی کھڑی رہی مگر جدو بابا ٹورے نا تے دے زبط دے سارے بندن ٹوٹ گئے وہ بچی چیخ مار کے اپنی ماں میرے باپ دی گودی چ بے ہوش ہو گئی میرے امام نو آواز آئی حضور سکینہ بے ہوش ہو گئی جایا جناب میرے امام سینے نہ لا کے پیار کر کر کے جگان دے رہے سکینہ اٹھ بابا ٹور چلے نہیں تو اسی محفظ آئے ہو صبح کمہ تے جاؤ گے پتران تے دھیاں تے منہ چم کے جاندے ہو اور میرے تو آڑے بچے بھی بڑے لاڈلے ہونگے پر ایڈے لاڈلے تے نہیں جڑے حسین دے لاڈلے سن میرے امام سکینہ نو سینے لا کے روئی جا رہے فرمایا سکینہ اٹھ بابا نو بیخ لے ایک بار جاندے ہیں بابا کہہ لے اور سکینہ نو ہوش نہیں آیا میری ملت نوجوانوں میرے امام آخری سلام کر کے تے جدو سواری تے بیٹھے نا سواری ٹوری نا آپ نے مہمیز لگائی ایڑی ماری نہ ٹورے آپ نے فرمایا کیوں نہیں ٹردا بے وفائی نہ کر انہیں عرض کی تھی ٹران تے سائی بے وفا نہیں اصحاب کہف نہ لگا تے کتا وفادار ہو گیا نبی دیا پترہ ساری زندگی تیرے خدمت گزاری ہے میں کدو بے وفا ہوں فرمایا ٹردا نہیں عرض کی تھی مڑ کے خیمے چو بیکھو امام نے مڑ کے بیکھا سکینہ نو ہوش آگئے وہ خیمے دی اوٹ چو پردہ دار سیدزادی کھڑی گئے نالے رون دیئے نالے ہاتھ جوڑ کے کہہ دیئے بے گوڑیا آیا جنا جائی اجے تے میں بابا رج کے بیکھئی نہیں اجے نہ جائی میرا ویر اکبر اجے نہیں آیا اجے چاچا یا بوش نہیں آئے میرے بابا لے کے نہ جاویں میرے امام زمین تے آ گئے سکینہ نو سینے لا کے فرمایا سکینہ نی بیٹی چپ کر جاؤ انجل نہیں کری داؤ سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا پردیساں وچ لیا کے پردیساں دھیاں نال بھی انجل نہیں کری داؤ فرمایا سکینہ بیٹی میں پانی لے کے اونا کہن لگی بابا نہ جایا جائے چاچا یا باس پانی لینگے نہیں آئے بابا نہ جایا جائے میں پانی بغیر رہ سکنی ہوں بابا بغیر نہیں رہ سکتی کہن لگی بابا نہ جایا کدے سینے تے سوانگی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائیں کہن لگی امی نال تے اصغر سوندا آئے فرمایا دھیے مدینے دیاں گلانے ہونا اصغر قبر چ میرے نال سویا کرے گا تو یہ اپنی امی نال سویا کرے گی کہن لگی بابا اے جاندیاں دس جاؤں یتیم کنو آنکھ دینے سکینہ کیوں پچھنی لگی بابا خیمے جو سارے پہ آنکھ دینے سکینہ یتیم ہو چلی ہے فرمایا نہیں سکینہ نجی دا باپ مر جائے وہ بچہ یتیم ہو جائی سکینہ کھوٹ کے جب ہمارے آؤ کہنے لگی بابا میں نہیں جان دینا ہوں بابا میں نو یتیم نہ کرے آجے یتیم نکرانج بے کے روندے نے یتیم دھیاں دیواراں نہ لگ جاندیاں نے بابا یتیم نہ کرے آجے میں مدینے کی دے نال جاواں گی میرے امام زار کی تاروں دے جاؤں رہے فرمایا زینب بارے آج سکینہ نو خیمے چلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین سے نہ آ جائے سیدہ دین کھچ کے سینے نہ لے اتارے آؤ کہن لگی پھپھی اماں تو گھڑیاں بابا ویکھ لین دیں تھوڑی دیر بعد تینوں ویر نیوں لبنا منوں بابا نیوں لبنا سیدہ دین کھچ کے خیمے والے جا رہی آؤ فرما دیا نے شالا مرنا ویر کسے دیں تینا ہون نمانیاں پہنا کس بین داؤ ویر نگوہی اس کی دنیا تو لینا
فرماتے نے جنہ دکھاں وچ او دل بر راضی سکھیوں نا تو بارے آئے دکھ قبول محمد بخشاؤ ارادی رہن پیار ملت نوجوانوں سارا کچھ قربان کر دیتا پر اپنے نانے دا قرآن ریل تو زمین تو نہیں ڈگن دیتا اکھے جو لینا یاج لیلا پر یزیدی لکھاں بھی ہونے میرے نانے دا دین نہ رولن دے میرے نانے دا دین دا بوٹا نہ ڈگن دے میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ آوے میرے ملت دے نوجوانوں نیزے تے قرآن پڑھیا تے کائنات نو دسیا اے دنیا کائنات والیو میں رواں یا نہ رواں میں رواں یا نہ رواں میں نے اس گل دی کوئی فکر نہیں آپ ارشاد فرما دے جو کچھ ہوندہ ہے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی